السلام علیکم جی، اج دا ولاگ کرنے آں شروع تے ویڈیو شروع کرن توں پہلاں ویڈیو لائک، چینل نوں سبسکرائب ضرور کر لیو جے، سبسکرائب۔ تے اج دا ساڈا ولاگ تسی ساڈے نال رہنا، تہانوں آپے پتہ چل جائے گا کیہڑا اے۔ تے آؤ ذرا چیک کرو۔ تے نال ڈیرے دے وچ کوئی دو تن نویں جانور ہور آئے نیں، اوہ وی تہانوں وکھا دینے آں۔ ایہہ جی پہلے نمبر تے آئی جی ایہہ جھوٹی، ماشاءاللہ تسی چیک کرو، ایہہ اپنے آپ ای کھڑی ہو گئی تعارف کران واسطے۔ ایہہ جی جھوٹی اے ماشاءاللہ جی، ایہہ ٹہلی جھوٹی ایہنوں آہندے نیں، مسنگ بھائی۔ اک سنگ ایہدا بیٹھا اے تے اک سنگ اے تسی چیک کر سکدے آ اٹھیا، تے دوسری سائیڈ والا سنگ جیہڑا نا ایہدا انج تھلے نوں اے، اوہ وی تہانوں میں وکھا دینا واں۔ تے نالے جی تساں کمنٹس کر کے دسنا اے، کمنٹس دسنا اے کہ ایہہ کنے کو تک آئی ہونی اے، کنے پیسیاں دی اج دے ریٹ دے نال۔ جیہڑے پنڈ والے ویکھ رہے نیں، شہریاں نوں تے چلو کوئی نہیں گل، تسی بس ویڈیو انجوائے کرو۔ شہریاں نوں ایہہ چیک کر سکدے او جی، ایہہ دا ویکھ لو، ایہہ سنگ جیہڑا اک تھلے نوں اے، تے جیہدا اک سنگ تھلے تے اک سنگ اتاں ہووے تے اوہنوں آہندے جی ٹہلی مجھ۔ ایہہ مجھ ٹہلی، تسی ایہہ چیک کر سکدے او۔ تے باقی ڈیرے دا وی وزٹ کر لو۔ ڈیرے اوہ ویکھ لو، چاپڑا مشین جیہڑی اوہ فیر آ کے کھڑی ہو گئی ایتھے۔ تے باقی ایہہ چیک کرو، ماشاءاللہ۔ تے دوجے جیہڑے نویں دو جانور نیں، اوہ وی تہانوں وکھاندے آں۔ اوہناں دا اوہ سامنے کھڈا اے، تہانوں وکھا دینے آں۔ لو جی، پہلاں تسی کھڈے دا وزٹ کر لو، کیونکہ کھڈا کنا دا، اساں کنا دا کل ای تقریباً بنایا جے۔ کل، ہاں جی، کل بنایا تے کل ای ایہناں کنا دا وچ جیہڑا نا شفٹ کر چھڈیا۔ تے جانور جیہڑے نیں اوہ وی ویکھ لو، آئیو تسی۔ بوم، آ جے جانور۔ ایہہ جی ابی دی فرمائش آ جے، افضل دی۔ اوہدی وجہ دا ویکھو نکے نکے کھڈے بنا کھڑے نیں۔ وچ کھڈے دا ویکھو، وزٹ کرو تے اتے آ چھت ٹائپ۔ تے باقی جی آ جیہڑے آ چوچے نیں چھوٹے، ایہہ سو لئے ہجے، تہانوں پتہ اے، تسی جے ساڈے نال جڑے او شروع توں۔ ایہہ چیک کرو جی، ایہہ سو لئے ہجے تے ایہہ پنج ایس ٹائم بچے جے، چار ایہہ جے تے اک اوہ جے۔ ایہہ دعا کرو بس پنج ای بچ جان تے سانوں پرافٹ ای پرافٹ اے۔ تے باقی ابی ول چیک کرو، ابی اوہ ستا اٹھیا۔ ابی کبوتراں دا سنا۔ ایہہ جی کبوتر جیہڑے نیں ابی دی فرمائش چ آئے نیں۔ ہاں ابی، صحیح نیں؟ ہاں؟ ہاں۔ دل راضی ہو گیا؟ کوئی دسنا نہیں؟ خوش۔ خوش؟ آہندا جی ابی، آہندا جی میں خوش ہاں۔ ایہہ جی ابی نے رولا پایا ہجے کہ مینوں کبوتر چاہیدے نیں، میں کبوتر رکھو کتے، میں تاں رہنا۔ آکھیا چلو جی کبوتر تینوں لیا دینے آں۔ تے باقی جیہڑی ماشاءاللہ بگتاں پاڑے تے بیٹھیاں دوویں، اوہ وی تہانوں وکھا دینے آں، کیونکہ ہن تے ڈردیاں نہیں ہیگیاں۔ آہ ویکھو مارن واسطے پین ڈئی۔ ایہناں دے تھلے آنڈے نیں تے ایہہ بند ای رہن۔ اج جی تاریخ اے 22 تے ایہہ چیک کرو، ایہہ 10 تاریخ دیاں بیٹھیاں جے، اوہ نشانی جیہڑی لائی آ، ہاں۔ تے 22 تاریخ اج ہو گئی اے۔ باقی 30 یا 31 دناں بعد ایہناں دے بچے نکل آندے نیں، اوہ وی تہانوں ایہناں دے بچیاں دا وی وکھاواں گے ولاگ۔ تے دعا کرو اللہ خیر خیریت نال ایہناں دی حیاتی کرے۔ تے اگوں ویکھو ہن۔ نالے جی تہانوں اک ہور سرپرائز دینا سی۔ تے باقی ایہہ ویکھو ماشاءاللہ، اللہ دا لکھ ہزاراں کروڑاں ارباں واری شکر اے اوہ سوہنے مالک دی ذات دا۔ میں جنا وی شکر ادا کراں تھوڑا اے، کیونکہ میں اس سوہنے رب دا دینا نہیں دے سکدا۔ اللہ کول دعا کیتی کہ یا اللہ سوہنا تہانوں گڈی دے ٹریکٹر، تے اللہ سوہنے نے سانوں ایہہ گڈی دتی 240 جی۔ ایہہ جی 240 سانوں اللہ سوہنے نے گڈی دتی اے۔ تے باقی میں ایہدا تہانوں آئی نوں ایہنوں ہفتہ ڈیڑھ ہو چلا، میں اس وجہ توں نہیں تہانوں ویڈیو وکھائی، کیونکہ ایہدے ہجے جیہڑا ہے نا کچ پک سی کہ 40 وی لینا یا 60 لینا۔ 40 آں کنا ساڈے پنڈ دا ای بندہ سی تے اوہدے کول جیہڑا نا لین دا۔ پیسے تے اللہ دا شکر اے کلیئر ہو گئے نیں سارا کجھ۔ تے باقی تہاڈے ویراں دی دعا سی تے اللہ خیر رکھے۔ انشاءاللہ اسی گڈی وی لاں گے، کار وی، تے تساں ساڈے نال جڑے رہنا کرنا، تہانوں اسی ویڈیو وکھا دیاں گے جدوں اساں گڈی وی لینی۔ تقریباً سال دی مار اے تے سال تک تسی ویٹ ضرور کرنا اے۔ ایہہ چیک کرو، وزٹ کر لو گڈی دا، تہانوں گڈی وکھا دیندے آں۔ ایہہ جی میں ونڈا لین آیا ہاں تے تے باقی تہانوں گڈی وی میں چیک کرا دئیے کیہو جیہی ماشاءاللہ۔ تے ونڈا لے کے چلیے۔ ہن ابی آہندا سی کھل لتاوا کرنا، تے میں چلو جی۔ چلو جی، ونڈا لے کے اسیں آ گئے آں تے افضل اوہ چیک کرو، توڑی لین ڈیا، اکٹھی کر رہیا۔ کھلو جو، تہانوں میں نیڑے جا کے وکھانا۔ لو جی، اوہ افضل توڑی بنا رہیا تے توڑی دا گتاوا ہونا، کیونکہ پٹھے تے اج کل کونی ہوندے آ۔ لو جی، ابی توڑی لے کے جا رہیا تے ہن ہون لگا گتاوا شروع۔ تے اس توں بعد ڈنگر وی نہوانے نیں، مجھاں ساریاں۔ اوہ ویکھو، اوہنوں جھوٹی نوں اوتھے بنھ چھڈیا نہوان واسطے۔ لو جی، افضل ہن نہوان لگ پیا مجھاں تے نہوا کے تے فیر گتاوے تے بنھ چھڈنیاں۔ لو جی، مجھاں بالکل نہا کے تے ریڈی شیڈی ہو گئیاں نیں۔ ساریاں مجھاں نہا کتیاں نیں، کٹی وی نہا لئی اے، کم کلیئر۔ نہان لو، ہن گتاوا کرن لگا ابی تے اوہ وی کم مک جانا۔ لو جی، افضل نے تے بنھ چھڈیاں نیں گتاوے دے اُتے مجھاں تے ایہہ ہو گیا کم کلیئر۔